الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سب تو پہلے جی ساڈی ساری ٹیم دا تے چوری عرفان لوگو والے تے چوری شباز صاحب آرم ہے اے سرکار بڑیاں اے خوشیاں نال اور سانو ساری ٹیم نو فائیو سٹار ٹیوی والے ٹیم مہمان عارف صاحب تے چوری شہزاد عارف انہاں دیاں خوشیاں نو بالا کرن واسطے اسی آئے ہاں تے چوری صاحب اج تقریباً 5-7 دن ہو گئے نے انہاں سانو تواڈے اول حمد تری الحمدللہ
बहुत ही मार साहब लड़ाई।